سارے ساتھی بھی اینڈ سونا کرو، جتھے جتھے بیٹھے ہو دھیان نال دعا کر لو، نیکاں پاکاں دا ذکر ہویا ہے، انشاءاللہ اللہ دعا رد نہیں کرے گا۔ سارے ساتھی دعا کرو اللہ بیماراں نو شفا دے، تے اے دعا بالخصوص کرو کہ جنہ کو بیٹے نہیں نا اللہ انہوں نے اپنی رحمت نہ بیٹے عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین۔ اے میرے اللہ جتنے بیمار نے شفا عطا فرما، اللہ انہاں جو آپ بیمار نے، جنہاں دے والدین اولاداں بیمار نے شفا عطا فرما، اللہ بیماراں نو صحت عطا فرما، جن بیماراں دا بالخصوص کیا گیا اللہ انہاں نو شفا عطا فرما، انہاں جو جد کل والدین نہیں اللہ دے ماں باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا، والدہ دی بخشش فرما، والد دی بخشش فرما۔ اے میرے اللہ عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما۔ اے میرے اللہ سانو زمزم پلا تے مکے صدقے پلا، زمزم پلا تے مدینے صدقے پلا۔ اے میرے اللہ سڑیاں اولاداں نو حافظ قرآن بنا، عالم قرآن بنا، اللہ دین دے اداریاں نو قائم تے دائم فرما۔ اللہ جتھے بچے تیرا دین پڑھ دے پڑھاندے نے اللہ پاک اوتھے اپنی رحمتاں دا نزول فرما۔ اللہ جڑا بندہ تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کردا اللہ او دی مدد فرما، اس پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما۔ جننے بچے تھے قرآن و حدیث پڑھ دے نے اللہ انہاں بچیاں نو قرآن تے حدیث دا امام بنا۔ اے میرے اللہ جنہ دیاں تیاں پینا جوان نے مناسب رشتے مہیا فرما، اللہ جنہ کو پتر نہیں نیک پتر عطا فرما۔ اہل بیت دی سچی محبت نصیب فرما، اہل بیت دا عقیدہ نصیب فرما، آل رسول دا عقیدہ نصیب فرما۔ اے میرے اللہ سانو قرآنی اور نبوی دعاواں یاد کرن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ اپنی رحمت دے نال دا پروگرام ذریعہ نجات بنا، جن نے جس انداز نال جو بھی حصہ پایا اللہ پاک دے مال جان اولاد اندر برکتاں فرما۔ اللہ سانو شرک و بدعت دی لعنت تو محفوظ فرما۔ اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك اللهم أنت ولينا في الدنيا والآخرة وأنت أرحم الراحمين۔ اللہ زندگی شان والی دے دے، موت ایمان والی دے دے، اللہ زندگی رحمت والی دے دے، موت شہادت والی دے دے، اڈیاں رگڑ کے بھی مال کا مرنا ہے اللہ شہادت دی موت دے دے۔ سارے ایک دعا کرو یار، بڑی خاموشی محبت نہ بیٹھے ہو، خاموشی محبت نہ بہ کے سننا اصل سننا ہوندہ ہے، دلوں ایک دعا کر دیو اللہ خاتمہ ایمان تے کری، اللہ وضو دی حالت موت نصیب فرمائی، اللہ تعالیٰ فحاشی تو بچائی، اللہ تعالیٰ فحاشی تو بچائی، بے حیادہ آل رسول اہل بیت نہ کوئی تعلق نہیں، او غیرت والے لوگ سن اللہ عزتاں تے غیرتاں نصیب فرما دے۔ اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک جنت الفردوس، یا عزیز یا غفار ادخلنا الجنت مع الابرار، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي